رب آپ میلاد منایا کملے والے دا رب آپ میلاد منایا کملے والے دا جی رب آپ میلاد منایا کس طرح منایا جھنڈا مشرق و مغرب لایا جھنڈا مشرق و مغرب لایا کملے والے دا رب آپ میلاد منایا کملے والے دا جی رب آپ میلاد منایا کملے والے دا ہم نہ پاک دے پاک ویڑے وچے ہوراں پھل برسائے ہو آمنا پاک دے پاک ویڑے وچے ہوراں پھل برسائے حضرت عبدالمطلب نو سب دین مبارک آئے حضرت عبدالمطلب نو سب دین مبارک آئے مکھ ہر کوئی ویکھنے آیا مکھ ہر کوئی ویکھنے آیا کملی والے دا رب آپ میلاد منایا کملے والے دا جی رب آپ میلاد منایا کملے والے دا قسمت جاگ گئی دنیا دے قسمت جاگ گئے دنیا دے گھر گھر خوشیاں آیا قسمت جاگ گئے دنیا دے گھر گھر خوشیاں آیا عرش فرشتے ہو گئے چرچے رحمت جھڑیاں لایا عرش فرشتے ہو گئے چرچے رحمت جھڑیاں لایا اللہ ہر تھا ذکر کرایا اللہ ہر تھا ذکر کرایا کملی والے دا رب آپ میلاد منایا کملی والے دا رب آپ میلاد منایا کملی والے دا اور حاصل نعت کہہ رہا توجہ سے سنیں گا رب نے جدوں ارادہ کیتا میں کائنات بناواں رب نے جدوں ارادہ کیتا میں کائنات بناواں جیڑی میری کرے عبادت مخلوقات بناواں جیڑی میری کرے عبادت مخلوقات بناواں پہلے سب تو نور بنایا پہلے سب تو نور بنایا کملی والے دا سارا نور ظہور حضور دے بنا نور کیویں کائنات ہوندی نہ جن ملائک تے نہ عرش کرسی نہ انہاں دی ذات صفات ہوندی نہ چن تارے کاروبار سارے نہ دن ہوندا تے نہ رات ہوندی نہ دیوانیاں رب نو رب کہندے جے نہ پیدا محمد دی ذات ہوندی رب نے جدوں ارادہ کیتا میں کائنات بناواں جیڑی میری کرے عبادت مخلوقات بناواں پہلے سب تو نور بنایا پہلے سب تو نور بنایا کملی والے دا رب آپ میلاد
میلاد منایا کملے والدہ رب آپ میلاد منایا کملے والدہ آخری مقطع بڑے خوبصورت تواڈی توجہ دا طلبگار جے دلی تخلیق کیتی ہے خالق کل کائنات جے دلی تخلیق کیتی ہے خالق کل کائنات جن و انس ملائک اس دے در تو منگن خیرات جے دلی تخلیق کیتی ہے خالق کل کائنات جن و انس ملائک اس دے در تو منگن خیرات میں بھی بزمی ساگ صدوایا میں بھی بزمی ساگ صدوایا کملی والدہ رب آپ میلاد منایا کملے والدہ رب آپ میلاد منایا کملے والدہ